لیکن میں اس گوڑے نے پوچھنا چاہنا اے حدیث پاک تو کوئی نہیں پڑھی سیاستہ دے اندر ہے مشکات دے اندر کئی طرف دے نال بیان ہوئی فرمایا جس عورت دا چھوٹا بچہ اور بعضاں کچا بچہ لکھیا وہ فوت ہو جائے ہیں فرمایا قیامت آلے دیارے اللہ فرمایا کہ جنت تے جاؤ آکھے گا میں نہیں جاندہ ایک جگڑے گا اللہ دے نال جی میں قرض لینا لے کرو قرض خواہ جگڑ دا ہے کہ دے میرا قرضہ اللہ فرمائے گا کیوں جگڑنا ہے وہ آکھے گا میرے ماں پہ انہوں کی دے گھر رہے ہیں میرے رب مینوں ماں پیو دیاں برکتاں شفقتاں رحمتاں نہیں ملیاں آج جنت تے جانا ہے ایک ہاتھ دے وچ اماں دا ہاتھ دوے دے وچ بابے دا پھڑ کے لے کے جانا ہے سبحان اللہ تعالیٰ فرمائے گا جا آج پکڑ اپنے ماں پیو لے جا جیڑا رب کچے بچیاں دا اتنا احترام کرے گا وہ اپنے محبوب محمد مصطفیٰ دے سیدے دا احترام نہ فرمائے گا لوگوں سمجھ نہیں آندی کیا مقام و رتبہ عطا فرمائے گا توجہ ہے نا